لاہور دے علاقے کاہنہ وچ اکیڈمی دی چھت ڈگن دی وجہ توں 14 بچے اپنی جان دی بازی ہار گئے۔ MSTHQ ہسپتال نے تصدیق کر دتی۔ افسوسناک واقعہ ناظرین شامل کر رہے ہاں۔ چھت گرن دی وجہ توں 35 دے قریب بچے ملبے تھلے دب گئے۔ 18 بچیاں نوں بحفاظت کڈھ لتا گیا، 17 دی تلاش جاری ہے تے 14 دی جیہڑی ہے ہلاکت دی تصدیق MSTHQ نے کر دتی ہے۔ لاہور دے علاقے کاہنہ وچ اکیڈمی دی چھت گرن دی وجہ توں ملبے تھلے کئی بچے دب گئے۔ 14 بچیاں دی ہلاکت دی تصدیق MSTHQ ہسپتال کاہنہ نے کر دتی ہے۔ چھت گرن دی وجہ توں 25 توں ودھ بچے ملبے تھلے دب گئے۔ نمائندہ چوپال مشرف شاہ نے اک واری فیر توں سانوں جوائن کیتا ہے۔ مشرف شاہ، 14 بچے جیہڑے ہن اوہ جاں بحق ہو چکے نیں، MS نے جیہڑی ہے اوہ تصدیق کر دتی ہے۔ مزید اگے اس توں علاوہ کنا ہن ٹائم لگے گا؟ کی ہن کوئی ہور آیا کیژولٹیز دے کوئی اپڈیٹس مل رہی نیں تہانوں؟ بچیاں دی حالت کی ہے، کنی عمراں دے بچے نیں، ایہدے بارے ذرا سانوں آگاہ کرو۔ جی، ایہہ کاہنہ 9 دا علاقہ، بستی عیدگاہ دے قریب ایہہ چھت گرن دا افسوسناک واقعہ پیش آیا، جیہدے تے ابتدائی اطلاع دے مطابق 14 بچے جاں بحق ہو گئے نیں، جبکہ پنج بچے جیہڑے نیں اوہ زخمی نیں۔ اطلاع دے مطابق اک خاتون ٹیچر ہے، جنہے اپنے گھر دے وچ اک کمرے دے وچ ٹیوشن سینٹر کھولیا سی۔ اوہدے کمرے دے جیہڑی چھت سی اوہ TR girder دے نال بنی سی، جیہڑی خوفناک زوردار دھماکے دے نال اوہ گر گئی، جیہدے نیچے 18 بچے موجود سن۔ اک ٹیچر خاتون جیہڑی ہے اوہ وی موجود سی۔ ریسکیو 1122 تے پولیس دیاں ٹیماں، SP model town Asad علی، SHO Kahna انسپکٹر عامر شہزاد، ریسکیو 1122 دی ٹیماں موقع تے پہنچیاں، جنہاں نے آپریشن کردے ہوئے اوتھوں 19 زخمیاں نوں آپریشن کردے ہوئے باہر نکالیا، جیہدے تے اطلاع ہے کہ 19 دے وچوں اک خاتون ٹیچر زخمی، جبکہ 18 بچے جیہڑے نیں اوہ زخمی سن، جنہاں چوں 14 بچیاں دے جاں بحق ہون دی اطلاع تے تمام زخمیاں نوں جنرل ہسپتال منتقل کیتا گیا سی، جتھے اوہناں دے ہلاکت دی، جاں بحق ہون دی اطلاعات آئیاں نیں۔ باقی آپریشن جیہڑا اوہ ریسکیو 1122، دیگر ٹیماں جیہڑی کر رہیاں نیں۔ پولیس دا کہنا سی کہ آپریشن مکمل ہو گیا، تمام زخمیاں نوں ملبے تھلیوں کڈھ کے ہسپتال منتقل کر دتا گیا جی۔ اچھا مشرف شاہ، ایہہ دسو کہ مزید جیہڑا اوہ آپریشن جاری ہے، کنے بچے ہن وی کوئی امید ہے کہ اندر دبے ہوئے نیں تے اوہناں نوں کڈھن واسطے کنا ٹائم لگ جائے گا؟ جی بالکل، اوہ پولیس دا تے ریسکیو 1122 دی ٹیماں دا کہنا سی کہ آلموسٹ جیہڑا آپریشن مکمل کر لتا ہے، لیکن فیر وی چیک کیتا جا رہیا ہے اور اوتھوں اوہ پچھیا وی گیا ہے کہ روزانہ ٹیوشن دے وچ کنے کو بچے موجود ہوندے سن تے اوہناں نے فیر دسیا کہ 15 توں 20 بچے ڈیلی ایتھے موجود ہوندے سن۔ تے اس واسطے اوہناں نے جدوں چیک کیتا تے اوہ 19 ٹوٹل زخمی اس کمرے چوں ملبے تلے کڈھے گئے، جن چ اک خاتون ٹیچر تے 18 بچے سن، جس چ ہلاکتاں دی اطلاعات آئی ہے۔ تے آپریشن پولیس اور دیگر ٹیماں نے مکمل کر لتا ہے اور ہسپتال دے وچ اوہناں دے لواحقین جدوں اوہناں نوں اطلاع ملی کہ ایہہ چھت گری ہے تے ہن ہسپتال دے وچ رش ہونا شروع ہو گیا، اوہناں دی فیملیاں ہسپتال پہنچدیاں پئیاں نیں۔ آپریشن آلموسٹ مکمل کیتا گیا۔ ٹھیک ہے، مشرف شاہ، دسو کہ جیہڑی بلڈنگ سی، خستہ حال سی، اوہدے اندر کوئی پہلے جیہڑی استانی نے بنائی ہوئی سی، اوہنوں نظر نہیں آ رہیا سی کہ کوئی آن والے دناں دے اندر گر سکدی ہے، کوئی اوہنوں ٹھیک کرا لے بلڈنگ نوں، کوئی گرا کے دوبارہ تعمیر کرا لی جائے؟ جی، ایہہ حادثہ نہ پیش آندا۔ ایہہ خاتون نے اپنے گھر دے وچ ہی، ایہہ اپنی فیملی دے نال اس گھر دے وچ رہندی، چھوٹا جیہا گھر ہے۔ اک کمرے دے وچ جتھے آپ رہندی ہے، اوہدے وچ ہی اوہنے ٹیوشن سینٹر بنایا سی اور اوہ چھت خستہ حال سی، لیکن اوہ ٹیوشن سینٹر اوہنے جاری رکھیا اور اج اوہ دھماکے دے نال، اک زوردار دھماکے دے نال اوہ چھت گر گئی۔ TR girder دی سی، مٹی دی بنی سی تے اوہ چھت ملبے آپ وی دب گئی اور بچے سارے دب گئے۔ جبکہ گھر چ ہور کوئی موجود نہیں سی۔ اوہدے جیہڑے باقی فیملی بھائی رہندے نیں، اوہ باہر سن کتے دوسرے بھائی، تے اطلاع ملن تے اک راہگیر نے 15 تے اطلاع کیتی کہ کمرے دی چھت گری ہے، جیہدے تے فیر آپریشن شروع کیتا اور MSTHQ جیہڑا کاہنہ ہے، اوہنے 14 بچیاں دی ہلاکت دا تصدیق کیتی ہے تے خاتون سمیت چار بچے جیہڑے نیں اوہ زخمی نیں جی۔